السلام علیکم، ہیلو، ہائے تے فیر اک واری السلام علیکم۔ تے کی اے حال تہاڈا؟ میں ہاں پروین مسعود، تہاڈے ساریاں دے نال موجود ٹی وی تنویر بخاری توں۔ تے ٹی وی تنویر بخاری تے تسی تازہ بتازہ ویڈیوز ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن نوں دباؤنا نہ بھلنا، تاکہ ساڈی کوئی نویں ویڈیو جدوں وی تہاڈے تک اپڑے تے تہانوں اوہدا فوراً توں پتہ لگ جاوے تے تسی ساڈے اس ٹی وی تنویر بخاری دا آنند ماندے رہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی سب بھین بھراواں نوں، عزیز دوست، رشتے دار، سجن، متر، بیلی، ہمدرد، سب نوں میں دلاں دا سلام کہنا۔ اس توں بعد میں اپنے آپ نوں بڑا دھن بھاگی سمجھنا ہاں کہ پیر مرشد تنویر بخاری ہوناں دی ذات دے اتے انہاں دا کم، انہاں دا فن، انہاں the art, انہاں دے آکھے اوہ شعر جیہڑے گیان بھریا اک سمندر ہن، انہاں تے کم کرن والا میں دنیا دا پہلا ایم فل سکالر ہاں۔ اور اج الحمدللہ ایہہ اگر تسی ویکھ سکو تاں میں پہلی کاپی ہے جیہڑی اپنے بابا جی نوں، بابا جی تنویر بخاری ہوناں نوں پیش کرن آیا۔ ایہہ انہاں دے اتے دنیا دے وچ ہون والا تحقیقی کم ہے جیہڑا مڈھلا ہے۔ بہت سارے پکھ نیں جیہڑے اوہ خالی وی نیں۔ انہاں دی ذراتی شاعری ہے جیہڑی اوہ کھوج دی منگ کردی ہے۔ انہاں دے حمدیہ کلام تے کھوج ہون والی ہے۔ نعت جو انہاں نے لکھی ڈب کے نبی دے عشق دے وچ، اوہدے تے کھوج پرکھ دا کم ہون والا ہے۔ اور اس طرح ہی بہت سارے ہور کھیتر نیں جیہڑے، میں غزل دے اتے کم کیتا اور مینوں خوشی محسوس ہو رہی ہے تہاڈے نال ایہہ گل سانجھیاں کردے ہوئے کہ 1996 وچ جدوں میں شعراں دی سخالتاں واسطے اس دربار تے حاضر ہویا ساں تے اس توں بعد انہاں دے نال موہ پیار ہے جیہڑا اوہ ویلے دے نال نال اینا گوڑھا ہوندا گیا اور انہاں دی ذات دے وچوں جو تبرک مینوں ملدے رہے، یا سمجھ لوو کہ مینوں کسے سر سائیں دی لوڑ سیگی، اوہ انہاں دی شکل چ رب نے عطا کر دتا۔ تے 1996 تے اج 2021 ہے جیہڑا اوہ کچھ دناں بعد مک جانا ہے۔ میں سرخرو ہاں کہ میں ایہہ کم کیتا۔ صرف کڑیال کلاں اک ایس بند کمرے دے وچ اپنی حیاتی کٹن والا تنویر بخاری ہے جیہڑا اوہ اپنے کم، اپنے فن، اپنے آرٹ راہیں کڈا وڈا اک گیانی ہے، ایہدا احساس مینوں جدن انہاں دے اتے اس ٹاپک the approval لئی، کہہ لوو کہ سناپسس دی منظوری واسطے ڈیفنس سیگا یا وائیوا سیگا، سارے اوتھے موجود سن تے ہر بندے نے تن تن ٹاپک رکھے کہ ایہہ ریجیکٹ ہو جائے گا، ایہہ ہو جائے گا، ایہہ ہوئے گا تے ایہہ ہوئے گا۔ میں صرف اک تنویر بخاری لے کے گیا سی۔ مینوں بتھیرا اودوں عبداللہ جان عابد جیہڑے چیئرمین نیں، انہاں نے کہیا کہ اس کو سوچو، ہم شخصیت کے اوپر تھیسس کو ڈسکریج کرتے ہیں۔ میں کہ علامہ اقبال اوپن یونیورسٹی دا جیہڑا شعبہ قومی زبان و ادب آ، اوہ ایڈا پسند نہیں سی کردا۔ میں کہیا جی اک بندے تے کم ہی نہیں ہویا تے مینوں کم کرن تے دوو۔ سو اوہدے توں بعد فیر بحث مباحثہ ہویا۔ ڈاکٹر محمود نشاط نیں جیہڑے، اوہ اوتھے بیٹھے سن تے اودوں ایہہ اک ملتان والی سائیڈ توں آئے سرائیکی دے ٹیچر سن، انہاں نے کہیا کہ جی تنویر بخاری، تے اس گل نوں فیر نشاط صاحب نے کٹیا اور انہاں نے آکھیا کہ ہاں بھئی تنویر بخاری بالکل جی یہ بہت بڑے شاعر ہیں اور ایک حساس شاعر ہیں، اور اگر ابھی تک پنجابیوں نے ان پہ کام نہیں کیا تو یہ پنجابیوں کی بدقسمتی ہے۔ اس کم راہیں کم از کم میں ایہہ مہنا ڈھون چ کامیاب رہیا کہ میں انہاں پنجابیاں چوں نہیں کہ جنہاں نے تنویر بخاری تے کم نہیں ہجے تک کیتا۔ میں انہاں نوں جانیا، میں انہاں نوں پرکھیا۔ میرے اکھر کمزور ہو سکدے نیں، میرا علم کمزور ہو سکدا ہے، انہاں دی ذات، انہاں دی شاعری، انہاں دی غزل دے حوالے اور بیان دے وچ ہو سکدا ہے کہ میرے کم چ بہت تریڑاں ہون، پر انہاں دے قد دے وچ کوئی فرق نہیں۔ ایہہ پہلی مانتا سی جنہے مینوں حوصلہ دتا۔ اس توں بعد فیر منظوری توں بعد جی 3 دسمبر 2020 نوں ایہدی منظوری لبھی، کم چل سو چل رہیا اور بالکل ٹھنڈا مٹھا پے گیا۔ فیر اک دن میں تے پروین آئے، آ کے ایتھوں ایہہ پچھے جو تسی ویکھن ڈئے جے، ایتھوں کتاباں بابا جی دیاں بھالیاں، سانوں کوئی 40 کو کتاباں لبھ گئیاں۔ انہاں نوں میں تھیسس بائنڈنگ کرائی، کم کم شروع کیتا۔ مینوں صرف غزل تے کم کرن دا جیہڑا اوہ منظوری علامہ اقبال اوپن یونیورسٹی دے شعبہ قومی زبانیں ولوں ملی۔ فیر اس توں بعد کم رڑھدا نہیں سی۔ اک دن فیر میں آیا، میں آ کے پیر پھڑے اور نال میں بابا جی نوں ایہہ عرض کیتی کہ ایہہ تہاڈا کم ہے، میرا کم نہیں۔ میرا صرف چاء آ، کیونکہ مینوں چاء آ کہ میں تنویر بخاری تے کم کراں۔ اصل کم تہاڈا ہے، جے تسی دعا آسیس دے دو گے تے ایہہ سرے چڑھ جائے گا۔ میرے 6 مہینے لنگھ گئے نیں، 6 مہینے باقی نیں۔ سو دعا آسیس ملی، اوہ فیر تھیسس نوں شروع کیتا، اوہ کمپوز کرنا آپے شروع کیتا۔ 63 صفحے شروع جدوں مکائے میں شروع کر کے، تے مینوں احساس ہویا کہ ایہہ تھیسس میں بڑا بھرواں کر سکنا جے میں کسے کمپوزر دی مدد لے لاں۔ فیر اک کمپوزر امانت، اوہنوں نال لیا، دن رات اک کیتے، سیٹنگ شوٹنگ کیتی تے اج 276 صفحیاں دا ایہہ تھیسس تنویر بخاری دی پنجابی غزل دا فنی تے موضوعاتی مطالعہ، ایہہ رب دے کرم نال پوری ہو گئی۔ 6 دسمبر 2021 نوں ایہدا وائیوا ہو گیا ہے۔ چھیتی مینوں ایہدی ڈگری لبھ جائے گی اور میں مان محسوس کرنا ہے کہ 10ویں توں لے کے تے ایم فل تک دی پڑھائی، اور میں اپنے خاندان دا پہلا ایم فل سکالر ہاں۔ اس توں پہلے میرے دادکیاں چ دھر توں کسے نے ایم فل نہیں کیتا۔ ایہہ بابا جی دیاں دعاواں، اوہناں دی سیس ہے جیہڑی، اوہدا اک نتیجہ سمجھنا، اللہ پاک دا احسان سمجھنا۔ اور وڈی گل کہ شخصیتاں دے اتے بہت سارے تھیسز ہوئے پاکستان چ، بہت ساریاں زباناں چ ہوئے۔ تے مینوں ایہہ مان ہے کہ میں صرف، ایہہ میں نہیں کہہ رہیا، ایہہ ڈاکٹر نبیلہ رحمان جیہڑیاں چیئرمین نیں پنجابی ڈپارٹمنٹ، پنجاب یونیورسٹی، اوہناں دے الفاظ میں ایتھے ریکارڈ کروا دینا چاہنا ہاں، جیہڑے سند رہن، کسے ویلے تصدیق کر لئی جائے کہ ملہی، شخصیتاں دے اتے بیٹا بہت سارے، ایہہ ڈاکٹر نبیلہ دے الفاظ نیں، بیٹا بہت سارے لوکاں نے کم کیتا، پر کسے شخصیت دے عشق چ ڈب کے اوہدے تے کم اگر کرنا ہوئے نا، اور اس بارے جاننا ہوئے تے لوک تیرا ایہہ تھیسس پڑھ لین۔ سو میرے لئی ایہہ الفاظ کوئی چھوٹے الفاظ نہیں۔ اور نال ہی اوہناں نے ہلاشیری دتی کہ پی ایچ ڈی وی تنویر بخاری تے ہی کریں۔ میں اپنے پیرو مرشد ولوں اور اپنے ولوں اوہناں نوں ایہہ کہنا کہ پرچھاواں بن کے رہیا جے، رب نے چاہیا تے ایہہ کم میں ضرور کراں گا۔ اس طرح ہی میرے وائیوے والے دن ڈاکٹر مجاہدہ بٹ، جیہڑیاں کہ چیئرپرسن نیں لاہور کالج آف وومن یونیورسٹی دے پنجابی ڈپارٹمنٹ دیاں، اوہناں نے وی ایہی کہیا۔ وائیوا لمبا چوڑا ہویا، سوال و جواب ہوئے، تکنیکی پکھ نیں جیہڑے اوہناں تے گل ہوئی، تنویر بخاری، اوہناں دی ذات، اوہناں دے کم، اوہناں دے فن، اوہناں دے آرٹ تے سوال پچھن والیاں ڈاکٹر مجاہدہ بٹ ہوناں دے نال نال ڈاکٹر عبداللہ جان عابد، Chairman, Department Pakistani Languages and Literature، فیر اس توں بعد ضیاء بلوچ صاحب، جیہڑے کہ براہوی تے بلوچی دے ٹیچر نیں ساڈے، فیر ایہدے سندھی دے ٹیچر حاکم صاحب، سرائیکی دے صدیق صاحب، ایویں ہی عبدالواجد تبسم صاحب ہندکو اور باقی جیہڑیاں شمالی علاقہ جات دیاں زباناں، اوہ مطلب سارے اساتذہ موجود سن اس ویلے اوتھے، اوہناں نالوں وی سوال و جواب کیتے گئے اور انت تے مینوں ایہہ مبارک دتی گئی کہ جی تہانوں مبارک ہووے، تسی اج ایم فل سکالر بن گئے جی۔ مان وڈیائی جو میں محسوس کراں گا ساری زندگی، اوہ ایہہ ہوئے گا کہ میری ثانوی پڑھائی توں بعد، ثانوی توں مراد کہ ایم اے تک میں ایہنوں شمار کرنا، تحقیقی کھوج سی جیہڑی، اوہ پہلاں تے رب دا شکر ہے کہ اس درگاہوں ماں بولی دا جیہڑا اک بی میں لے کے گیا ساں، اوہ پنگریا، بوٹا بنیا، اوہنوں ہن پھل لگے نیں کہ پھل لگے نیں، اوہ تے تھیسس دا ثبوت دے گا۔ اور دوسری وڈیائی ایہہ کہ کم از کم میری پڑھائی دے وچ میرے بابے دی اک مہر شامل ہو گئی اس تھیسس دی شکل چ۔ جذبات بہت سارے نیں، بیان وی کر سکنا آں، ویلے کو ویلے بیان وی کراں گا۔ تے اج جتھے لوک مینوں مبارکاں دیندے نیں، میں اپنے بابے دے پیراں دے وچ اس تھیسس نوں رکھنا ہے، جنہاں نے میرے سر دے اتے مہر بھریا ہتھ رکھیا تے اج میں اس منزل تک پجیا۔